کوئی دسیا پچھ۔ ٹریس تاں ایہناں نوں دائی نے نہیں کیتا سی، ایویں جم پئے سی۔ چیما صاحب۔ او جی گل صاحب، گل مکائی۔ بڑی گل مار کے، کوئی گل نہیں، آلا دا موقع ہویا، نکل ہی جاندے آ۔ کوئی گل نہیں۔ اوہنے کیہا ہن جگتاں شروع کیتیاں سرداراں نے بڑیاں۔ اوہدے پتا لگا جی، کہندے منڈا آ گیا، منڈا آ گیا۔ ہاں جی، میں ہور کی دسنا پیا کہ جٹ تاں سارے پہلاں سکھ ہی سن نا۔ سارے سکھ نیں، وڈے دادے پڑدادے۔ منڈا گاؤندا لکھدا۔ چار پنج پیڑھیاں اتے ٹر جاؤ نا تے سردار ملدے۔ جی، بالکل، بالکل۔ ساڈے دادے پڑدادے جیہڑے دادے سردار۔ بعد گہرائی وچ اوہ آہندے ہن وی سکھ ہی نیں۔ اوہ منڈا کاکڑے دا نہیں جیہڑا لکھدا۔ بعد گہرائی وچ۔ دی گل اے، اس بندے نے اینا کو سانوں ذلیل کیتا ہے نا، گلہ منہ تے، بعد چ کنڈ تے کرن تے اوہ منافقت ہو جاندی۔ آہستہ ٹرو، ہم بڑا تہاڈے نال سفر کیتا، اوکھے ہو گئے۔ سچی گل آ۔ سخت سچی۔ او بلے، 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 چلو تسی کہن ڈئے ہو، اگلے جنم ملاں گے۔ بڑا مشکل، بڑا مشکل سفر کیتا تہاڈے تک۔ جنم ملدے آ نا۔ ہور سناؤ جی، کی حال چال جی؟ جی الحمدللہ، بالکل ٹھیک۔ ٹھنڈ پے گئی۔ ہاں جی۔ کی کراں؟ تسی کہندے سی اگلے جنم، ایس جنم ملدے آ۔ ایسے جنم وچ مل گئے جی، بالکل سب سچ ہو گیا۔ ایسے جنم ملدے آ جی تہانوں۔ وعلیکم السلام جی، وعلیکم السلام جی۔ ہور سناؤ، کی حال چال؟ میں کیہا وی ایداں گل نہیں بننی۔ پائے نیں تسی، آہدے بابیاں دی گل کردے۔ پورے سٹوڈنٹ بنے نیں۔ اوہ چکڑ زیادہ سی، اوہدے کر کے میں تلکنا چاہیے۔ اپنے رانا صاحب۔ اچھا، اچھا۔ ایہناں دا سب دا پنجاب چینل ہے۔ Okay, okay, okay. J M Rana. J M Rana. فلانے پنڈ بنن لگے آ۔ ہاں جی، ہاں جی، تہاڈا پہلے نمبر تے ناں تہاڈا جے ایم رانا دا، میں اودوں دا یاد کر لیا۔ تاں مینوں ہن پتا لگا۔ تحفہ ایسا کھڑو جیہڑا چیمہ صاحب آکھن واقعی کسے نوں لے کے آئے۔ بڑے چِر دا ایہناں نوں، بہت چِر دا ایہناں نوں۔ بڑی خوشی دی گل آ۔ میں اگے دسنا وی سانوں ایہنے جوڑ دتا۔ ہاں جی، ہاں جی، کوئی شک نہیں۔ ہاں جی۔ تاریخ دے نال۔ ہاں۔ تے رانا صاحب نوں اساں واپس جوڑنا انڈیا۔ بہت چنگی گل آ، بہت چنگی گل آ یار، بہت چنگی گل آ۔ اوہ وی ترسے نیں اپنے علاقے واسطے۔ اسی تے کہندے آں کہ یار ایہہ حافظ شہباز صاحب۔ اچھا، اچھا جی، حافظ شہباز صاحب۔ نوشہرہ ورکاں چ کلینک ہے اپنا۔ اچھا۔ کلاس کے کلینک ہے ماشاءاللہ، آرتھوپیڈک۔ ہڈی جوڑ، ہڈی تروڑنی۔ توڑ کے جوڑ لئیے۔ توڑ کے جوڑ کے جا کے دساں گے تے سہی۔ ہاں جی، جا کے دساں گے سہی، آہ ویکھ لو جوڑ کے۔ بالکل۔ جی بالکل، جوڑ کے سارے کم کردے نیں۔ او یار، اسی تے خود نا جدن دے آئے آں نا، جی، جی۔ بہت ودھیا۔ وی اینیاں کو یاداں لے کے جانیاں جیہڑیاں نا 2 کو مہینے سراہندے تین۔ 12:30 وجے ایتھوں تک آ گیا سی۔ اللہ دی قسم، پورے غصے چڑھ گئے سن۔ گل پتا کی ہو رہی سی؟ سانوں ہن ایریے دا نہیں پتا۔ کہندا وی سانوں تاں راہ دا پتا نہیں، اسی جانا گل کدھر۔ خدا دی قسم، میں تے ایہہ شرمندگی بڑی ہوئی نا، ایہہ وی پوری تیاری، اپنے یار دوست تیار کیتے، واگھیوں لے کے آؤنا جی اوہناں نوں۔ ایہناں کہیا جی اساں تہانوں اوس ویلے اٹیچ کرنا اے تے اسی جا رہے آں واگھے۔ تسی یقین کریو، تے میں نا اوہ پنجہ صاحب ایسے کر کے چھڈیا، میں کہیا جے یار دوست ہی غصے رہ گئے تے بابے نوں تے بعد چ متھا ٹیک لاں گے۔ بابے نوں منا لاں گے۔ نہیں تے کرتارپور صاحب ہو آئے؟ نہیں، نہیں، اوہ سارے ہو لئے سی، میں دسدا فیر میں کل۔ کرتارپور ہو آئے؟ نہیں، اوہ تے اودھروں جاواں گے اسی، جیہڑے وی دو دیہاڑی ہور رہ گئی۔ روہڑی صاحب ہے، کرتارپور، ساڈے کول بڑا کجھ بچایا تہاڈے لئی، ٹینشن نہ لو۔ اسی نا سیگا وی ہن میرا ایہہ سی آخری اڈا تہاڈا ملدا، میں اک واری مل کے فیر ہن اوہ منڈیاں نوں چھٹی دے دتی، ہن تسی میں کہیا جداں مرضی لئی پھرو، جیہڑے 2 دن ہور نیں اوہ اوہناں دے نیں۔ میں کہیا لے تسی ہن آپاں، میرا کم نبڑ گیا، میرا فائنل، تسی سدو۔ ایتھوں میں نبیڑ لیا۔ ہن فیر جدوں آواں گے زندگی چ تے خیر ہن آؤندے رہواں گے۔ ویزا کنے دیر دا؟ ویزا تے ہیگا وی اوہ میرے وی گھر دے گئے ہوئے نیں، گھرے کوئی نہیں۔ اوہ منڈے دی وی فلائٹ اے، اوہدے کول کل دی، امریکہ دی۔ اچھا۔ اوہدے کول وی کل دا جیہڑا اک ادھا دن نا دھکے نال لیا وے، ویسے 14 نوں اسی چلے جانا سی۔ اوہ بابر آؤندا پیا دبئیوں، اوہ پیا آہندا سی اوہنوں جان نہیں دینا۔ نہیں، فیر، فیر، 20 تریک دی اوہدی فلائٹ۔ گھرے کوئی ساڈے تے علامہ بنانا جی، سارے چلے گئے نیں، مسز وی چلے گئے نیں۔ سارے امریکہ۔ جہانگیر، ادھر آؤ یار، تسی سائیڈ تے جان لگے ہو۔ ہاں، سارے چلنے، ادھر آؤ تسی یار، میں تاں گلاں چ پے گئے آں، جہانگیر صاحب۔ کوئی گل نہیں کہ مل لین اک واری۔ ہاں، سارے ادھر آ کے گلاں کردے پئے۔ نہیں، نہیں یار، میں تاں نا دیر نہیں دے سکدا جو ایہناں نوں، اینی کھجل خرابی یار، جنی ایہناں نے عزت دتی ہے نہیں کہ اینے جوگے اسی۔ پر ایہناں نے بہت کیتا، بہت کیتا وے۔ چکر ایہہ سی، تے چکر ایہہ سی، سانوں راہواں دا نہیں پتا۔ ہاں جی، سانوں راہواں دا نہیں پتا۔ جو چنگیاں چلدیاں جی، سن رہے بڑیاں ودھیا۔ چک رکھ، چک رکھ۔ چنگے چل رہے جی، بہہ جا، بہہ جا۔ ایہہ اپنے پرمندر گل صاحب نے، اپنے چھوٹے صاحب نے، تے ایہہ چٹھہ صاحب نے جی، جنہاں دی گل کردے سی۔ ہاں جی۔ اوئے آؤ جی۔ جی، السلام علیکم جی۔ ٹھیک ٹھاک۔ بڑی گل ہے۔ جانا جی، ریٹ کیتا جی۔ بڑی سیانی کیویں بیٹھی ہے، سن رہی ہے گلاں اپنے۔ جی، السلام۔ کیچ کر رہی ہے۔ ایہہ لاڈلا بلا ہے۔ کیچ کردی ہے گلاں ساریاں۔ چودھریاں دا بلا ہے۔ گل ایتھوں ہی صاف ہے۔ کتا چودھریاں دے کوٹھے توں لنگھ آوے نا تے اوہ 8 دن گھوردا رہندا۔ صاحب نا، جی۔ ایہہ نے، مطلب دا امریکن سٹیزن، تے جیہڑا میرا چھوٹا بردر ہے نا، اوہ مطلب مشیر ہے نا جی، چھوٹے بردر ہو گئے۔ جی۔ تے ایہہ چاچے تائے دے نے، دوویں بھرا نے، ہاں جی۔ ایہہ وی گل نے۔ ایہہ وی گل تے اوہ وی گل۔ تے پچھوں بلانگ کتھوں کردے ہو پاکستان توں؟ پاکستان توں کیہڑا ایریا سی تہاڈا؟ ساڈا جی گوجرہ۔ گوجرہ؟ ہاں جی۔ اوجلہ، اوجلہ۔ تے گوجرہ۔ تے جیہڑے میرے فادر دے نانکے سیگے، اوہ سیگے چھوٹی چھبی۔ تے جیہڑا میرا دادا سیگا، اوہدا سیگے نانکے سیگے وڈی چھبی۔ تے پچھوں آئے، تسی ایتھے ہی آئے ہو، گل ساڈے علاقے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ پورا نام کی تہاڈا؟ پلوندر سنگھ جی، پلوندر سنگھ جی۔ اچھا، اچھا۔ نہیں، ایہہ لائلپور چ پیندا، میں کہیا چھبی، چھوٹی چھبی۔ او سرکار، تسی وی لائلپور چ بعد پئے ہو۔ اصل جیہڑا تہاڈا ہے نا بھنبھال والا چیمہ، اوہ تے آ ڈسکے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ نال ساڈے 22 نمبر والے جو اپنا حاجی افضل ہے چیمہ۔ Okay, okay. Bhanbhal والے۔ اچھا، ہن اگے the time table کی ہے؟ جاوید، پانی۔ ٹائم ٹیبل دسو گل صاحب۔ ٹائم ٹیبل جی؟ ہاں جی۔ گجرانوالے جانا جی۔ جی، کس چیز دا؟ مہاراجہ رنجیت سنگھ دا دیکھنا اودھر دا۔ اساں نہیں دکھانا جناب۔ میں دکھانا تھوڑی۔ اچھا، اچھا، اچھا۔ اساں گجرانوالے نہیں جان دینا۔ انکل جی، صبح ہی اج نا میرے اک دوست آئے۔ اسی صرف ایمانداری دی گل ہے، اس بندے نے اینا کو سانوں ذلیل کیتا ہے نا، قلعہ منہ تے، بعد چ کنڈ تے کرن تے اوہ منافقت ہو جاندی ہے۔ اوئے ہوئے۔ اس بندے نوں کریڈٹ ہے۔ بالکل، بالکل۔ خدا دی قسم، ساڈے کول ٹریس نہیں سن ہوندے۔ صحیح گل۔ جو کچھ ہو رہیا سی ایہناں نال۔ اساں واگھیوں لینا سی ایہناں نوں۔ صحیح گل ہے، صحیح گل۔ سر، دو نمبری ایمانداری نال۔ لو جی، میں پاک دھرتی تے پہنچ گیا۔ کیویں پہنچ گئے؟ اوہ گل تاں سنو جی۔ سانوں کی دسیا پچھے؟ ٹریس تاں ایہناں نوں دائی نے نہیں کیتا سی، ایویں جم پئے سی۔ چیمہ صاحب۔ او جی، گل صاحب، گل مکائی۔ بڑی گل مار کے، کوئی گل نہیں، آلا تاں موقع نکل ہی جاندے آ۔ کوئی گل نہیں۔ اوہنے کہ ہن جگتاں شروع کیتیاں سرداراں نے بڑیاں۔ اوہدے پتا لگا جی، کہندے منڈا آ گیا، منڈا آ گیا۔ سردار صاحب، یہ کی ہو گیا؟ اس گھر کو آگ لگ گئی، گھر کے چراغ۔ ہاں جی، گل پتا کی ہے؟ ہاں جی۔ ایہہ رانا صاحب پیار اس چیز نال ہوندے۔ ایہہ اودھر تکلف نہ ہووے، جے تکلفاں چ پے جائے نا بندہ، اوہ ختم ہے۔ ہاں، نہیں، نہیں۔ تکلف نہیں ہونا، چار یاری تکلف نہیں۔ بالکل، بالکل۔ ساڈی نا، ایہہ پھڑو، پھڑو، پھڑو۔ ایہہ یاری دوستی آ۔ ہاں جی۔ ایہہ فیر رشتے داری بعد چ بنائی ہے جی۔ پہلاں ساڈی یاری دوستی آ۔ جیٹھ ہے جی۔ ایہہ میں جی جیٹھ آ جی۔ اچھا۔ ایہہ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے پہلاں جدوں ساڈے کول سردار آئے نے نا، اوتھے رہے نے میرے کول، 5-6 دن میرے کول ہی رہے نے۔ تے اوہ جدوں شغل لگا نا، تے اوہ آپس وچ اک دوجے نال انج بھڑ پئے۔ اوہنے کہیا، اک سردار سی نا، بڑی اوہنے پگ بنھی تے بڑی مچھ تے داڑھی چکی، اتاں تے بڑا ماحول۔ ساریاں نوں کوئی گوری لنگھی کولوں، انگریز تے انگریزنی، اوہنے کہیا جو مرضی ہووے، سردار دی مچھ دا وال چاہیدا اے۔ تے گل صاحب، اک منٹ ایدھر، ایدھر رانا صاحب نوں ذرا متوجہ ہو لین دیو۔ رانا صاحب، ایہہ چٹکلا سن لو تھوڑا جیہا۔ ایہہ اوہ سردار ای سناندے نیں۔ ہاں۔ اوہ گوری تے گورا لنگھے نا کولوں، تے سردار نا چونک چ کھلوتے ہن، مچھاں شچھاں چک یار، پولیس ای سی، میں سناواں فیر۔ ہاں۔ سردار علی جناب آن ڈیوٹی سن۔ ہاں۔ چوک دے وچ اوہناں دی ڈیوٹی اے، کھلوتے نیں، کولوں وزٹر آئے نیں فارنر۔ ہاں۔ انگلینڈ دے۔ اوہ بیبی بندہ دوویں لنگھے نیں، جدوں اوہناں ویکھیا نا سردار ماشاءاللہ مچھ چاڑھی تے ایدھر اودھر پورا عروج۔ اوہ آہندی اے، اوہ انگریز عورت جیہڑی آہندی اے، ایہہ نا سردار دی مچھ دا وال لینا اے۔ ہاں۔ اوہ آہندی، کیہڑا کھیڑا کرنی؟ نہیں، ایہہ لینا اے۔ جو مرضی ہو جائے، لینا۔ جو ہووے نا، جس قیمت تے وی دینا، لینا ای لینا۔ اچھا۔ اوہناں کہیا، چلو جی، ٹھیک کرنا میں گل۔ اوہ نیڑے ہو کے اوہناں کہیا، سردار جی، اوہ کہیا، جا جا، کم کر، ایہہ عزت اے ساڈی، شان اے، میں وال دیندا پھرنا۔ اوہ بڑا ترلا کر کے، منت کر کے، جو وی، اوہناں کہیا، پیسے ودھ لے لو، ایہہ تسیں سانوں اک وال چاہیدا، وکھانا جا کے اوتھے۔ اچھا۔ سرداراں دے ایڈی ایڈی مچھ ہوندی۔ ہاں۔ خیر، اوہ فائنل ہو گیا، 50,000 دی ڈن ہو گئی۔ اچھا، اچھا۔ اوہ 50,000 دی ڈن ہو گئی نا، تے اوہناں کہیا، لیاؤ جی۔ ایہہ 50,000 روپیہ پھڑایا۔ ہاں۔ اوہناں کہیا، لیاؤ وال۔ ہاں۔ اوہ سردار پٹ کے اک وال جناب، تے اوہ تلی تے دھر تا۔ اوہناں کہیا، یار گل کی اے، بکواس آ، مچھ دے وال دی گل کیتی، تسیں تھلیوں وال پٹ دتا اے۔ اوہنے کہیا، بھا جی، ایہہ شو روم اے، اصل گودام نہیں۔ اوہنے کہیا، جی، ایہہ ڈسپلے۔ اوہ صاحب، ایہہ شو کرو گل صاحب گل۔ ہن آیا سر پنجاب چ۔ اوہناں نے ایہہ کہنا سی، ڈسپلے ساڈے کول وی ہیگی۔ ہن آیا پنجاب چ نا۔ صحیح گل اے۔ نہیں نہیں، اوہنوں چاچو نوں تے بھتیجے نوں نہیں غصے کرنا۔ ساڈا اک دوست اے۔ ہاں جی۔ اوہ سانوں آہندا ہوندا اے کہ تسیں جیہڑے راجپوت ہو نا، تسیں جیہڑے راجپوت ہو، جے راجپوت نہ ہوندے تاں تساں سکھ ہونا۔ واہ جی، ہاں۔ ایہہ اسیں گل نال اتفاق کردے آں، کیوں جی؟ صحیح اے۔ تے نیڑے نیڑے ای۔ نہیں تے دور کتے توں نیں، ہن جٹ جیہڑے نیں ساڈے، ساڈی اپنی برادری دے چٹھے جیہڑے نیں، بالکل، ملا سنگھ، فوجا سنگھ، یار، اوہی تے گل۔ سنگرور بیٹھے جے، کاکڑا پنڈ اے۔ کاکڑا پنڈ سنگرور، میں تہانوں دسیا سی۔ میجر سنگھ ناں جے، اصل ساؤنڈ پارٹی امریکہ نوں۔ سکھوں جٹ ہوئے۔ ہاں جی، میں سکھوں۔ ہور کی دسنا پیا کہ جٹ تاں سارے پہلاں سکھ ای سن نا۔ سارے سکھ نیں، وڈے دادے پڑدادے۔ منڈا گاؤندا لکھدا۔ چار پنج پیڑھیاں اتے ٹر جاؤ نا تے سردار مل جی، بالکل، بالکل۔ ساڈے دادے پڑدادے جیہڑے دادے سردار۔ بعد گہرائی چ ہن وی سکھ ای نیں۔ اوہ منڈا کاکڑے دا نہیں جیہڑا لکھدا۔ بعد گہرائی چ لگا۔ گہرائی چ لا۔ ایدھر کی لگا جی؟ سنی نی گل۔ اوہ آہندا اندروں ہن وی سکھ ای۔ اندروں صحیح اے، صحیح اے، صحیح۔ میں نوشہرے دی، کیونکہ ساڈا، اسیں آ نوکھروں پراں جائیے نا ہلکے چ۔ اسیں حقیقت گل اے، اسیں نوکھروں پراں جائیے، جیہڑیاں چار کلاشنکوفاں کول ہوندیاں، ڈگی چ رکھ دیندے۔ اچھا۔ انج لگدا جیویں یورپ چ آ گئے۔ واہ جی واہ۔ تے اوہ رات ہوندی تے اک ادھی منڈے نوں کہیدا پھڑ کے وچ رکھ لیا کوئی چور ڈاکو۔ ہاں، ہاں۔ فیر نوشہرے ول جائیے تے دو گڈیاں مگر کلاشنکوفاں دیاں ہون تے لگدا یار اللہ خیر کرے۔ اللہ خیر۔ الحمدللہ اپنا علاقہ جو اے۔ گل تے اپنا علاقہ نا۔ اوہ تے جیہڑے نا چیمے چٹھے بھلے مانس تے خاندانی لوک۔ ہاں۔ ایدھر ساڈے تے بس بہت ای خاندانی لوک۔ اچھا جی۔ ویسے عزت کرنی چاہیدی اے اک دوجے دی، ایہدے چ کوئی نہیں جی۔ بالکل، بالکل۔ تسیں اپنے گروپ چ ویکھ لو، کوئی بھڑدا ویکھیا جے پاکستانی آپے؟ کوئی نہیں، کوئی نہیں۔ سوہنی عزت نال گل کردے نیں اک دوجے دی۔ ہاں، تھوڑا جیہا فاصلہ، 5، 7، 10 کلومیٹر دا۔ نہیں تے جلندھر ماڑا جیہا وڈا شہر۔ صحیح گل دس، صحیح گل، کی گل اے؟ اصل گل اندر دی دسو۔ صحیح گل دس۔ کوئی سہیلی بیلی تے نہیں اوتھے؟ نہیں، نہیں، ہور اے جی۔ ہاں۔ میں تاں بعد چ دسوں گا، کلے نوں دسوں گا تہانوں پر۔ اوہ بچے پڑھاؤن لئی واسطے کوٹھی بنائی اے۔ ہاں جی۔ گھر بنایا چھوٹا جیہا تے اوہ بچے ویلکم ہو کے۔ بچیاں والی کوئی ویکھ لئی اوتھے۔ نہیں، نہیں، بچے جیہڑے پڑھاؤن والے نیں، اوہناں نوں تاں کتے اجے پھڑ کے پا لیا۔ اوہی گل اے۔ ایہنوں پچھو کہ میں دس دیاں۔ اور محمد رفیع کی آہندا، ایک گھر بناؤں گا تیرے گھر کے سامنے۔ میں دس دیاں، میں سارا دس دوں گا، کلے نوں۔ اوہ فیر گانا سنیا جے نا؟ ہاں جی، ہاں جی۔ ایک گھر بناؤں گا تیرے گھر کے سامنے۔ تے اوہ فیر بچے پڑھاؤن کر اوہی گل ہوئی اے جی، آہی آہ گھر بناؤن والی ہوئی اے۔ السلام علیکم۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔